سب تو پہلے اللہ تے ایمان لے کر کے آنا اللہ کلا پوری کائنات دا مالک ہے اللہ کلا پوری کائنات دا خالق ہے کٹ سکنے مر سکنے اللہ رب العزت دے نال کسے نو شریک نہیں ٹھہرا سکدے یورو گل سنو محبت دے نال تے پیار دے نال مرتے مر جاؤ پر رب نال شرک نہ کریا جے تائیں تے نبی پاک اپنے ایک صحابی نو فرمایا ابی درداء رضی اللہ تعالیٰ نو فرمایا اے میرے یار ابی درداء گر سن لے لا اللہ دی ذات نال شرک نہیں کرنا وا ان کو تیتا وا حرکتا چاہے تینو کٹ دیتا جائے تینو آگ بچ سڑ دیتا جائے آگ تے جلنا ہے پر رب نال شرک نہیں کرنا جلے نے بڑے بڑے آگ تے میرے بلال رضی اللہ تعالیٰ تھلے انگارے نے اتے بلال دے سینے تے پتھر او میاں مار دائے تکلیفاں دندائے کہندہ چھاٹ کلمہ دے حضرت بلال فرماتے نے گل سنو میاں کلمہ نہیں چھڑ سکدا رب دی توحید نہیں چھڑ سکدا اللہ دا نعرہ نہیں چھڑ سکدا انہیں آکھا سواں پھر بندی کی پئیے تھلی انگارے پینے اتے تو پیے اتے پتھر پیا سنا کی پا بک دیئے فرمایا گل سن تینو دساں کی پا بک دیئے تھلی انگارے نے اتے بلال دے سینے تے رکھیا ہویا پتھر نہیں لگدا بلال نو گلاب دا پھول لگدا ہے بلال نو گلاب دا پھول لگدا ہے ماری جا رب دی توئی دی خاطر مارا کھان لی تیارا اللہ کو اکبر اللہ والا ترجمہ کر دائے سیدنا حضرت بلال رضی اللہ عنہ کی فرماندے نے جنہ مرضی ظلم کمال ہے جنہ مرضی ظلم کمال ہے وہ پا میں بڑھتی اگ تے لٹالے میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا او میرے آقا نو تو جاندہ نہیں میرے آقا نو تو جاندہ نہیں کوئی سانی اس دے نال دا نہیں سونا منہ داؤ لالے وہ جن میرے جیسی نے نال لالے میں کلمہ نہیں چھڑنا